الحمد لله الحمد لله الذي يحب الصادقين ويلعن الكاذبين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما ذلكم الشيطان يخوف أولياءه فلا تخافوهم وخافون إن كنتم مؤمنين آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك سيدي يا مكين قلوب المؤمنين حمد و ثنا درود خطب الانبیاء لحق تحیت و الصلاۃ بعد عاجزانہ دعا ہے حق تعالی جل مجدہ الکریم سانو حق بولن دی حق سنن دی سناون دی سن کے عمل کرن دی توفیق عطا فرماوے اور بھائی عبدالجبار صاحب دے والد گرامی دی کامل مغفرت فرماوے اور جنت عطا فرماوے۔ میں تھوڑی دیر جناب رنال جس گفتگو تے ہم کلام ہونا ہے وہ ہے کہ خوف خدا اور خوف خدا رکھنے والے بندیاں نو انعام کی ہے، بے خوفی کرنے والے دی سزا کیا ہے، بس ایک گل کرنی سے۔ خوف خدا تو سب تو پہلے ایک مثال دے دینا کہ فرما برداری جڑی ہوندی ہے نا وہ خوف تو بغیر نہیں ہوندی۔ مرشد کریم آپ فرماندے نے کہ عشق مصطفیٰ تو بغیر ایمان دا دعویٰ جھوٹ ہے تے تابعداری تے فرما برداری تو بغیر عشق مصطفیٰ دا دعویٰ جھوٹ ہے۔ لہٰذا مومن اوہی ہو سکتا ہے جڑا عشق مصطفیٰ رکھ کے بیٹھا ہوئے تے عشق دا دعویٰ اوندا ہی سچا ہو سکتا ہے جڑا فرما برداری تے تابعداری کر کے بیٹھا ہوئے تے تابعداری تے فرما برداری تسی سیانے بندے ہو خود جان دیو او کردا ہے جنوں رضا دی لالچ ہوئے اور ناراضگی دا خوف ہوئے تابعداری تے فرما برداری او ہی کردا ہے۔ باپ دی فرما برداری اور تابعداری پتر کرے کیوں کردا ہے؟ انہوں ان دی رضا دی لالچ ہوندی ہے، ان دی ناراضگی دا خوف ہوندا ہے۔ استاد دی فرما برداری تے تابعداری شاگرد اس وقت کردا ہے جدوں انہوں استاد دی رضا دا لالچ ہوئے اور ان دی ناراضگی دا خوف ہوئے۔ اسی طرح اللہ دی فرما برداری او بندہ کردا ہے جنہوں رب دی نافرمانی تو بچدا ہوئے، ان دے عذاب دے خوف دی وجہ تو اور ان دی رحمت تے امید تے لالچ رکھتا ہوئے، اوہی بندہ عشق مصطفیٰ رکھدا ہے تے عشق مصطفیٰ رکھنے والا بندہ ہی مومن ہو سکتا ہے۔ ہن بس جناب اور دے سامنے ایو ہی کچھ بیان کرنا ہے کہ رب تعالیٰ نے خوف دے بارے کیا فرمایا ہے، کنہ دا خوف رکھنا ہے کنہ دا نہیں رکھنا، اور رب تعالیٰ نے نبی پاک سرکار نو خوف دے بارے کیا فرمایا ہے کہ مومنہ نو کیا فرمایا۔ ذوق ہے میں جناب اور دے سامنے آیت شریف تلاوت کی تھی، ایک باری پھر تلاوت کرنا، سبحان اللہ بولو۔ رب تعالیٰ فرماندہ انما ذالکم الشیطان یخوف اولیاءہ، بے شک اے شیطان یخوف اولیاءہ آپ دے ولیاں آپ دے دوستاں تے ساتھیاں تو ڈراؤندا ہے، آپ دے ساتھیاں دا ڈر دیندا ہے۔ فلا تخافوہم انہاں تو ڈریا جے نہیں، وخافون ان کنتم مؤمنین
मेरे तो डरिया जे उन्हां तो डरना नहीं, मेरे तो डरना है। इन कुंतुम मुमिनीन, अगर तुसी ईमान वाले हो। रब ताला ने ईमान वाले दी निशानी दस दिती। मोमिन रब तो डरदा है, किसे गैर तो नहीं डरदा। शैतान आपदे साथियां तो डरावन दी कोशिश करदा है। मोमिन शैतान तो ते शैतान दे साथियां तो नहीं डरदा। शैतान धमकियां देंदा, वेखो यार काफिर बम बनाई बैठा है, वेख काफिर गोलियां बंदूकां बनाई बैठा है। लेकिन मोमिन बंदा आदे रब दे अजाब तो डरदा है, शैतान दे साथियां तो नहीं डरदा। शैतान दियां गोलियां ते बम बंदूकां तो नहीं डरदा। मोमिन ही हो सकता है जेड़ा रब तो डरदा होवे, रब दे रसूल तो डरदा होवे, रब दे अजाब तो डरदा होवे, रब दी रहमत ते जन्नत ते उम्मीद ला के बैठा होवे। रब ताला ने कामिल मोमिन दी निशानी हुई बयान कीती है, फरमाया वखाफून इन कुंतुम मुमिनीन, मेरे तो डरिया जे अगर तुसी मोमिनीन हो, कुफार तो नहीं डरना। रब ताला ने हुण सुन नबी पाक सरकार नू भेजा है, किस वास्ते भेजा है? अपने दीन दी तबलीग वास्ते भेजा है, अपना डर सुनावन वास्ते ते बिशारतां देवन वास्ते भेजा वे। तुहानू बयान करना नबी पाक सरकार सल्लल्लाहु अलैहि वसल्लम आप ते हाले ऐलान नबूवत दा हुक्म नहीं आया, ऐलान नबूवत दा हुक्म नहीं आया। आपने इस तरह करना, ज़ादे राह ते सामान ते खावन पीवन दियां चीज़ां ते गुजारे दियां चीज़ां नाल ले लेनियां, मुसल्ला ते जान नमाज लेना। आपने टुर जाना मक्के शरीफ दे पहाड़ां वल, गारां वल टुर जाना। गारां दे विच रह के आपने मिल्लत इब्राहीमी दे मुताबिक, रब दे हुक्म दे मुताबिक उत्थे नमाज़ां पढ़नियां ते सजदे करने ते इबादतां करनियां, उत्थे रियाज़तां करनियां। एक दिन ऐसा आया है, फरिश्ता आया है, आगे कहंदा सोनियो इक़रा, पढ़ो तुसी पढ़ो। आपने फरमाया मा आना बेकार इन, मैं पढ़न वालियां विचों नहीं, मैं ते दुनिया नू पढ़ावन आया। तू मैनू कहना तू पढ़, मा आना बेकार इन, मैं पढ़न वालियां विचों नहीं, मैनू रब पढ़ा के भेजा है, उम्मत दी तालीम वास्ते भेजा है, पढ़ावन वास्ते भेजा वे। मैं पढ़न वाले विचों नहीं। फरिश्ते नबी पाक सरकार फरमांदे ने, फरिश्ते ने फअखज़नी फगत्तनी हत्ता बलग मिन्निल जुहद, उन्हें मैनू पकड़िया नप्या, इंज नप्या वे हत्ता के मेरी ताकत दी इंतहा हो गई। इन्हां नपण तो बाद फिर छड्या, कहंदा इक़रा। आपने फिर फरमाया मा आना बिक़ारिइन, ओए मैं पढ़न वालियां विचों नहीं, मैं ते पढ़ावन आया। कहंदा सोने फिर नप्या सू फअखज़नी फगत्तनी हत्ता बलग मिन्निल जुहद, उन्हें फिर पकड़िया फिर नप्या हत्ता के ताकत दी इंतहा हो गई, फिर छड्या वे। कहंदा इक़रा बिस्मि रब्बिकल्लज़ी खलक़ खलक़ल इंसान मिन अलक़। सोना फरमाया इंजा हुण पढ़ांगा, क्यों? हुण रब दा नाम आया है, मैं पढ़ावन वास्ते आया, पढ़न वास्ते नहीं। लेकिन हुण रब ने खुद तेनू भेजा है, रब दा नाम आया, आपने पढ़िया इक़रा बिस्मि रब्बिकल्लज़ी खलक़। सोनिया पढ़ उस रब दे नाम तो जिन्हें तेनू पैदा फरमाया है, इंसान नू पैदा फरमाया है एक लोथड़े तो, खून दे लोथड़े तो पैदा फरमाया है। वही आई मुकम्मल हो गई, फरिश्ता वापस चला गया वे। आप सरकार वापस घर तशरीफ ले आए। अम्मा खदीजा पाक नू फरमाया ज़म्मिलूनी ज़म्मिलूनी, मैनू चादर पवा देवो, मैनू चादर पवा देवो। बड़े परेशान सन, मत्थे ते पसीना, परेशान हालत दे अंदर आप तशरीफ ले आए, चार पाई ते लेट गए। अम्मा पाक ने चादर पवा दिती। जिस टाइम आपने चादर पाई है, हुण जेड़ी वही दा नुज़ूल होया है, उम्मत दी तालीम वास्ते ऐलान नबूवत दा हुक्म होया है। ओ की आया है? रब सोना फरमांदा है या अय्युहल मुद्दस्सिर क़ुम फ़अन्ज़िर व रब्बका फ़कब्बिर। उठ सोनिया, ओ चादर पावन वालिया उठ, क़ुम फ़अन्ज़िर, लोकां नू डरा, रब दे अज़ाब तो डरा। पहले बिशारतां दा खुशखबरियां दा हुक्म नहीं आया, रब ने फरमाया क़ुम फ़अन्ज़िर, उठ ते लोकां नू डरा।
تے رب دے نام دی تکبیر آکھ لہذا مومن تے سچا عالم دین وہی ہو سکتا ہے رب نے پہلا حکم جڑا امت دی تعلیم واسطے فرمایا ہے فرمایا لوکاں نوں ڈرا او کمبل پاون والیا پیر میرے علی شاہ صاحب بولے نے سناواں لاہ مکھ تھی مخطط بردے یمن او سونیا کمبل اتار دے کمبل والے اللہ مکھ تھی مخطط بردے یمن من بھاوری شکل ویخاؤ سجن اوہا مٹھڑیاں گالیاں لاؤ سجن جڑیاں ہمرا وادی سنکریاں سبحان اللہ بولو نا سبحان اللہ ما حسنا کا ما اکمالا کا ما اجمالا کا کتھے میرے علی کتھے تیری ثنا مشتاق رکھیں کتھے جاڑیاں سبحان اللہ تسی بول پو یار سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ رب سونے نے پہلا حکم کی فرمایا یا ایوہ المدثر قم فانذر اٹھ تے لوکاں نوں ڈرا کلیاں خوش خبریاں نہیں پہلے حکم آیا ڈرامن دا کیوں کیونکہ پہلے ایسا نافرمان انہاں نوں ڈراؤ تے فرما بردار بناؤ تے جس ویلے فرما بردار بن گئے نے اس وقت رب سونا کی فرماندا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا رب سونا فرماندا ہے سونیا اسا تینوں غیب دیاں خبراں دیون والیا اسا تینوں شاہد بنا کے بھیجیا ہے گواہ بنا کے بھیجیا ہے اوے غیب دیاں خبراں دیون والیا رب خود فرماندا ہے اج کوئی سڑے منہ والا اٹھے کہہ دے اوے نبی نو غیب دی خبر نہیں نبی نو دیوار تو پار دی خبر نہیں او نبی غیب دیاں خبراں نہیں جان دے غیب دا علم تے صرف رب دے کول ہے او میں کہ جاہلا غیب دا علم رب دے کول ہے حقیقت ہے لیکن نبی دے کول بھی ہے فرق کیا ہے فرق صرف اتنا ہے رب دے کول علم ذاتی ہے نبی دے کول عطائی ہے دس رب سندا ہے کہ نہیں کہندا سندا ہے میں کہا تو سننا ہے کہ نہیں کہنا سننا وے تے شرک شریک ہو گیا رب دا نانا تو بھی سننا ہے رب بھی سندا ہے فرق کیا ہے رب ذاتی سندا وے تینوں رب نے سنن دی قدرت عطا کیتی ہے تو عطائی قدرت نال سننا ہے لہذا رب دا شریک نہیں ہو سکتا جے تو اس چیز شریک نہیں تے نبی پاک سرکار نو رب نے غیب دا علم عطا فرمایا ہے او عطائی علم ہے لہذا اے بکن والیا کہ نبی پاک سرکار نو دیوار تو پار دا علم نہیں رب سونا خود فرماندا ہے یا ایھا النبیو اوے غیب دیاں خبراں دیون والیا انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا تینوں اسی گواہ بنا کے بھیجا ہے تینوں شاہد مبشر بشارت دے والا بنا کے بھیجا ہے کیوں پہلی وحی کیا سی قم فانذر اٹھ لوکاں نوں ڈرا جدوں ڈر گئے تابعدار ہو گئے فرما بردار ہو گئے اس وقت فرمایا انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا تینوں اسی مبشر بشارت دیون والا بھی بنا کے بھیجیا وے کیوں ہن ڈر گئے نے ہن تابعدار ہو گئے نے ہن فرما بردار ہو گئے نے ہن جا سونیا بشارتہ سنا ابو بکر فرما بردار ہویا فرمایا ابو بکر فی الجنہ عمر فرما بردار ہویا
فرمایا عمر فی الجنہ، عثمان فرما بردار ہویا، فرمایا عثمان فی الجنہ، علی فرما بردار ہویا، فرمایا علی فی الجنہ۔ ایک گل آ گئی ساڈے معاویہ پاک دی، معاویہ فرما بردار ہویا، فرمایا رب سونیا انو ہادی بڑا، انو مہدی بڑا تے انو جنت عطا فرما دے۔ بزرگاں نے نعرے مارو، میں کچھ نہیں، میں انہاں دے قدماں دی خاک ہاں اور میں طالب علم بچہ ہوں، میرے نعرے کوئی نام نہ لینا۔ ہن فرما برداری تے تابعداری جدو کر لئی، تابعداری کرن تو بعد رب سونے فرمایا انا ارسلناکا شاہدم و مبشرم و نذیرہ، سونیا ہن بشارت دیو۔ کیوں کی ثابت ہویا؟ بشارت فرما برداراں واسطے ہے، نافرماناں واسطے نہیں۔ اگر نافرماناں واسطے تے گناہگاراں واسطے تے کافراں واسطے بشارتاں ہوندیاں، پہلا حکم نازل ہونا سی سونیا اسی تینوں مبشر بنا کے بھیجا ہے، لیکن پہلا حکم مبشر بناون دا نہیں، پہلا حکم ڈراون دا ہے۔ پہلے ڈراؤ، تابعدار بناؤ سونیو، پھر بشارت دیو۔ بشارتاں اج اسی کی سمجھی بیٹھے، سارا سال گناہ کیتا، گناہ کرن تو بعد 12 ربیع الاول والے دن جلوس کڈ لیا، میلاد منا لیا، رمضان شریف وچ روزے رکھ لے، 10 محرم نوں لنگر وڑ لیا، 11ویں شریف منا لئی، لو جی سانو نبی پاک سرکار بھی شفاعت فرماون گے، ساڈی حسین پاک بھی شفاعت فرماون گے، غوث پاک میرا بھی شفاعت فرماون گے۔ نا نا، رب سونے قرآن وچ دس چھڑیا ہے شفاعت نافرماناں واسطے نہیں، مبشرم و نذیرہ۔ اے ادو آیا ہے جدو تابعدار بن گئے نے، تابعدار بنن تو پہلے کوئی بشارت نہیں، تابعدار بنن تو بعد بشارت۔ ذوق ہے نا، بولنا سبحان اللہ۔ اج ڈر ویکھو، ڈر اینا پہ گیا ہے، رب سونا فرماندا ہے تسی میرے لئے آ رہے ہو، اے رستہ چل کے آ رہے ہو، تسی میں ایک مثال دینا، ویکھو نا ایک رستے تے بندہ جانا ہوئے، کدھر سفر کرنا ہوئے، تے سب تو پہلے کی چیزاں بندے نے سفر کرنا ہے، بندہ مریض نہ ہوئے، مریض ہوئے تے سفر نہیں کردا، یار میں مریض ہاں مینوں مرض ہے، اندر کوئی مرض ہوئے نا تے سفر نہیں کردا، اوندا پہلے علاج کرواوندا ہے تے اس تو بعد پھر راہ دے اندر جڑیاں پریشانیاں تے مشکلاں تے مصیبتاں ہوندیاں نے انہاں دے ٹلن دا انتظار کردا ہے۔ اس تو بعد ڈاکو چور چکے او جڑے رستے وچ ہوندے نے انہاں نوں ہٹاون دا انتظام کردا ہے یا رستہ بدل لیندا ہے۔ اسی طرح رب سونے نے فرمایا یا ایھا الانسان انک قادح الی ربک قدحا، تو میرے طرف بھج کے آ رہا ہے، میرے طرف دوڑ کے آ رہا ہے۔ جی میں بندہ دنیا وچ کسے راہ دے سفر کرنا ہوئے نا تے پہلے اندر دی بیماری ختم کردا ہے، چور نو ہٹانا ہے، اس تو بعد سفر کردا ہے۔ اسی طرح جدو رب نے سفر کرنا ہے پہلے اندر دی بیماری نفس دا کوڑ ختم کرنا پینا ہے، اس تو بعد شیطان نو ہٹاونا پینا ہے۔ ان دی فرما برداری نہیں کرنی، ان دی تابعداری بھی نہیں کرنی، او راہ دا چور جڑا بیٹھا ہے انہوں ہٹاونا ہے، پھر رب لے جامنا ہے تے پھر جنت دا راہ لبنا۔ ذوق ہے آج میں رستے تے جاندے پہ ہونا تے رستہ بدل لینے جی کی ہویا ہے، اے تے جی پولیس والے کھلے نے چلان کر دین گے، اے تے چور کھلے نے تے لٹ لین گے اور راہ بدل لینا ہے۔ اے دس رب تو بھی کوئی راہ بدل سکتا ہے؟ رب تو بھج کے کتھے جاؤ؟ رب سونا قرآن مجید ارشاد فرماندا ہے یا معشر الجن والانس ان استطعتم ان تنفذوا من اقطار السماوات والارض فانفذوا لا تنفذون الا بسلطان۔ رب سونا فرماندا ہے اوے جنوں تے انسانوں تسی کتھے بھج سکدے ہو؟ ان استطعتم ان تنفذوا، اگر بھج سکدے ہو فانفذوا بھج لو، کتھے بھج کے جاؤ گے؟ لا تنفذون الا بسلطان، جتھے بھی جاؤ گے بادشاہی تے رب دی ہونی ہے۔ ایس بادشاہاں دنیا دے بادشاہاں دی بادشاہیاں ایک ملک تو ختم ہویاں، دوسرے ملک تو شروع ہوئی، ایک ملک تو شروع ہویاں تے دوسرے تے مک گئیاں۔ ایتھے پولیس والا ایک چوکی تے کھڑا ہے دوسری تے نہیں کھڑا، ایک روڈ تے پولیس والا کھڑا ہے دوسری تے نہیں کھڑا، ایک روڈ تے چور کھڑا ہے
دوسری تے نہیں کھڑا لیکن رب دی فرما برداری کرنی پینی ہے کیوں رب دی تابعداری کرنی پینی ہے کیونکہ رب سونے دی طاقت کسے ایک ذرے تے ایک علاقے تے محدود نہیں رب دی طاقت کسے ایک ملک تے محدود نہیں رب دی طاقت پوری جہانہ تے ہے رب دی طاقت دنیا آخرت وچ ہے رب تا کر کے فرماندا ہے انساناں بج کے کتھے جاویں گا اوے دس پولیس والے دے ڈر تو چوراں دے ڈر تو راہ بدل لینا ہے او جڑا رب تیری شہرت تو قریب ہے اون دے ڈر تو برائیاں دا راہ بدل کے نیکیاں دے راہ تے کیوں نہیں آ جاندا رب دا خوف کیوں نہیں کردا اج ایک پولیس والے دا خوف شیطان نے پا چھڈیا ہے انما ذالکم الشیطان یخوف اولیاء شیطان آپ دے اولیاء دی آپ دے دوستاں دی آپ دے ساتھیاں دا ڈر دیواندا ہے لیکن رب سونے فرمایا شیطان دے ساتھیاں دا ڈر تسی نہیں لینا ایک ڈرنا ہے میرے کولوں ڈرنا ہے پولیس والے دے ڈر تو چور دے ڈر تو راہ بدل کے ادلے راہ تو ٹر جانا ہے اوہ دس رب سونا جڑا شہرک تو زیادہ قریب ہے جڑا ہر وقت حاضر و ناظر تے موجود ہے ان دے ڈر تو برائیاں دا راہ کیوں نہیں چھڑتا ذوق ہے ہن تھانوں خوف خدا بڑیاں آیات میں رب سونے ایک اور جگہ فرمایا یا ایھا الناس اتقوا اللہ اے لوگو رب تو ڈرو بہت کثیر آیات ہیں میں گل مختصر کرنا میں گل مختصر کرنا گل مکانا تے جناب مختصر کر کے نبی پاک سرکار آپ دے خوف خدا دا اے عالم سی کہ جس وقت آپ نے نماز وچ کھلونا نا تے اندروں جی میں ہانڈی ابلدی ہے نا دل وچ اس طرح آواز آندی دسو جڑے شفیع المذنبین تے رحمت للعالمین بن کے آئے یار انہاں نوں رب دا اتنا خوف ہے او نماز وچ کھلوندے نے دل وچ میں ہانڈی ابلن دی آواز آندی ابراہیم علیہ السلام انبیاء جد الانبیاء جنہاں نوں آکھیا جاندا ہے آپ سرکار دے بارے آندا ہے آپ جس وقت رب دی بارگاہ وچ حاضر ہونا نماز پڑھنی اندروں انج آواز آنی ہانڈی ابلندی کئی میلاں تک سنی دی سی اوے دس جد الانبیاء ہوے سید الانبیاء ہوے او انج ڈردا ہے اسی امتی ہو کے گناہگار ہو کے سانوں کوئی ڈر نہیں اور جنہ شفاعت کرنی ہے او انج ڈردے پے نے اسی جنہ شفاعت کرمانی ہے او شفاعت دے حقدار کیوں نہیں بنتے او ڈردے کیوں نہیں نبی پاک سرکار مختصر کر کے میں صحابہ کرام دا سنا دیواں حضرت صدیق اکبر آپ فرماندے نے صدیق اکبر دا ایک پیر جنت چوے ایک جنت تو باہر ہوے رب سونا میں اس وقت بھی ڈراں گا کہ تیرے تقدیر دا فیصلہ بدل نہ جاوے رب سونا اے نہ فرماوے صدیق اکبر جنت چوں باہر نکل جا امت دا سردار ہے انبیاء تو بعد اعلیٰ رتبہ رکھنے والا صدیق اکبر فرماتا ہے میں ڈراں گا جنت دے وچ پیر رکھ کے بھی ڈراں گا کہ کدھر تقدیر دا فیصلہ بدل نہ جاوے میں جلدی دے پچھلا پیر وچوں کے اندر رکھ دیواں گا کہ رب سونا اے نہ فرماوے صدیق اکبر جنت وچوں باہر نکل جا عمر فاروق دی دساں آپ سرکار آپ نے ایک بندہ مقرر کیتا ہویا سی آپ نے فرمایا اوے جس وقت میں سوواں نا رات نو سوواں تے تو مینوں آ کے اٹھا دینا ہے پچھلے ٹائم آ کے نا تے تو دروازہ کھڑکانا ہے صدا مارنا ہے عمر اٹھ رب جاگدا ہے تو ستا ہے تینوں رب تو ڈر نہیں لگدا سارے ستے پے نے مخلوق ستی ہے لیکن تو مخلوق دا امیر المؤمنین بن کے بیٹھا ہے اٹھ مخلوق دے حق بھی ادا کر خالق دا حق بھی ادا کر انہیں آ کے صدا لاونا امیر المؤمنین نے اٹھ کے آونا عبادتاں کر لیا لوکاں دے حقوق ویکھنے لیکن ایک دن ایسا آیا ہے آپ نے فرمایا اوے بس تو مینوں اگے تو جگاونا نہیں آندا سونیا کی ہو گیا ہے تسی مینوں خود ہی تے فرمایا بھی جگایا کر ہن کیوں فرما دے جی بھی جگاونا نہیں فرمایا اج میں شیشہ ویکھیا ہے تے شیشے وچ میں ویکھیا مینوں اپدا چٹا وال نظر آیا ہے تے میں سمجھ گیا ہن رب دا قاصد آ گیا ہے ہن کسے بندے دی ضرورت نہیں اے چٹا وال مینوں راتی سمجھ نہیں دے گا عثمان پاک دیواری آگئی آپ سرکار دے خوف خدا دا اے عالم سی جدو آپ نے قبرستان جانا نا تے آپ نے قبر تے بہ جانا تے رو رو کے قبر نو ہنجو آندر بیو دینا کسے پوچھا سونے ہو اینا کیوں رون دے جے تو انہوں تے رب نے نبی نے بشارتہ دیتیا نے جنتا دیا پھر اینا رون دے ہو آپ نے فرمایا سونے میں نو ہٹا نہیں میں نو ڈر تو بے خوف نہ کر
اے قبر ہے نبی پاک سرکار کو میں سنیا ہے قبر آخرت دیا منزلہ وچوں آخرت دیا سیڑھیاں وچوں پہلی سیڑھی ہے جیڑا بندہ اے تو تپ گیا اے تو بچ گیا وہ آخرت وچوں ہی بچ جاوے گا تے پاس ہو جاوے گا جیڑا اے تو نہ بچیا اے تے پھس گیا وہ آخرت وچ بھی پاس نہیں ہو سکنا ڈر دا تے خوف خدا دا اے عالم سی تا کر کے نبی پاک سرکار نے فرمایا مولا سونیا میرے عثمان نو بغیر حساب تے جنت عطا فرماوی کیوں اے تیرے کو ڈردا ہے نہ قیامت والے دن تیرے سامنے کھڑا نہیں ہویا جانا بغیر حساب تے جنت اے خوف خدا کیتا ہے اے عالم ہے نبی پاک سرکار نے فرمایا سامنے کھڑیا نہیں ہویا جانا تا کر کے سنیا بغیر حساب تے جنت عطا فرماوی آپ نے فرمایا قیامت والے دن 70,000 بندے ایسے ہونگے جنہ دی شفاعت خود عثمان غنی فرمائے وجہ کیا ہے وجہ صرف یہ ہے کہ انہوں نے خوف خدا کیتا رب دا خوف کیتا لالچ صرف اور صرف جنت دا دی رحمت دا ڈر اندے صرف عذاب دا رکھیا اس واسطے رب نے اے شانہ عطا فرمائیاں نے خود تے بغیر حساب دے جنت جانا ہی ہے نال دوسرے نو بھی جنت لے کے جاونگے ذوق ہے آخر تے ایک حدیث شریف سنا دینا جی ذوق ہے تو جی سنن واسطے بیٹھے ہو حدیث شریف سنو گے نبی پاک سرکار نے فرمایا سبعۃ یظلھم اللہ تعالی فی ظلہ یوم لا ظل فیہ الا ظلہ 7 بندے ایسے نے جنہاں نو رب سونا قیامت والے دن اپنا سایہ عطا فرماوے گا جڑا جس دن سایہ کسے دا نہیں ہونا سارے ننگے کھڑے ہون گے تپدی دھوپ دے اندر ایتھے ایک حدیث پاک سنا دیواں نبی پاک سرکار نے جس نے بیان فرمایا سارے ننگے کھڑے ہون گے ایک صحابی نے عرض کی تھی سونیا ایک دوجے وال ویکھن گے نہیں آپ نے فرمایا اے خوف خدا دا اے عالم ہوے گا کسے نو آپ دی ہوش نہیں ہونی کسے ننگے جسم وال ویکھن دی کی ہوش ہوے گی اج جڑے اللہ دے ولی ہوندے نے او جڑے ایک دوسریاں وال ویکھدے نہیں جڑے غیراں وال ویکھدے نہیں جڑے بے پردہ تے بے غیر محرم عورتاں وال ویکھدے نہیں کیا وجہ ہے انہاں تے رب دا خوف اینا تاری ہویا ہوندا ہے وہ کسے پاسے دوسرے غیر محرم وال ویکھن جوگے نہیں ہوندے ساڈے اسی کیوں ویکھنے ہاں اسی غیر محرم وال کیوں ویکھنے ہاں اے لعنت کیوں پے گئی کیوں ساڈے وچ رب دا خوف نہیں رہیا قیامت والے دن اوتھے کیوں نہیں ویکھن گے کیونکہ نبی پاک سرکار نے فرمایا انج خوف ہوے گا کسے نو آپ دی ہوش نہیں ہونی دوسرے وال کی ویکھن گے اگے حدیث شریف سنانا تے گل مکانا آپ نے فرمایا پہلا بندہ کیڑا ہے امام عادل او امام جڑا عادل ہوے او بادشاہ جڑا فاروق اعظم وانگو عادل ہوے فاروق اعظم نے فرمایا اوے لوکو میں اگر سدھی گل کراں تے میرے پیچھے چلے آ جے اگر میں غلط گل کراں مینوں ٹوک دے آ جے میرے پیچھے نہ چلے آ جے ایک بندہ اٹھیا آندے سونیا تسی کہندے جے ٹوک دے آ جے اسا تھانوں ویکھاں گے اگر تسی غلط گل کیتی تھانوں سمجھاواں گے روکاں گے جے روک گئے تے ٹھیک نہ تا تلوار نال سیدھا کر دیواں گے خلیفے نے اٹھ کے سر تے ہاتھ رکھ کے شاباش دتی دعا کیتی مولا تیرا لکھ لکھ احسان ہے مینوں ایسی امت دا بادشاہ بنایا ایسی امت دا امیر بنایا جڑے میری غلطی دے پیچھے نہیں چل دے اگر میں بگڑ جاواں مینوں تلوار نال سیدھا کر دیندے نے اگلا بندہ دسنا گل مکانا آپ نے فرمایا اگلا بندہ رجل قلبہ معلق فی مساجد اللہ او بندہ جندہ دل مساجد دے اندر معلق ہوئے مساجد وچ لٹکیا ہویا ہوئے جس وقت ہر وقت مسجد وچ رہے جدوں مسجد تو باہر آوے اونوں مسجد دا خیال ہوئے اونوں کسے کم کار دا خیال نہیں مسجد دا ہوئے تیسرا بندہ کیڑا شاب نشا فی عبادت اللہ او نوجوان جن دی نوجوانی رب دی تابعداری تے فرما برداری وچ گزری ہووے جن دی نوجوانی پاک گزری ہووے رب دی فرما برداری وچ نوجوانی گزار کے جنت لے جاوے او بندہ ایسا ہے قیامت والے دن تپدی دھوپ وچ رب سونا اونوں وی سایہ عطا فرماوے گا تیسرا بندہ کیڑا ہے رجلن دعته امرأة ذات منصب و جمال او بندہ
جنوں عورت دعوت دے وے زنا دی دعوت دے وے عورت بھی عام نہیں عورت کیڑی ہووے ذات و منصب و جمال او عورت جڑی منصب والی ہووے مال دولت بھی ہووے اچھے گھرانے دی ہووے و جمال جمال بھی ہووے حسن و جمال دی شپیکر ہووے او بندہ او اس عورت او بندے نو دعوت دے وے او اگو زنا نہیں کرے آکھ انی اخاف اللہ میں اللہ کو لو ڈرنا تے زنا نہ کرے رب نبی پاک سرکار فرماندے نے ایسے بندے نو بھی رب سونا قیامت والے دن آپ دے سائے دے اندر پناہ عطا فرماوے گا سونے فرمایا ایسا بندہ جنوں عورت زنا دی دعوت دے وے زنا تے قادر ہووے زنا نہ کرے پاک ہو جاوے رب سونا یوسف علیہ السلام نو فرماوندا ہے او یوسف دیکھو تسی نبی سو تانوں مصر دی زلیخا نے زنا دی دعوت دتی تسی نہیں مننی دیکھو میرے نبی دے امتی ہو کے انہاں نو عورتاں زنا دی دعوت دے دیاں نے اے من دے نہیں سونے یوسف خود جا کے مبارک دیندے نے اوے سونیا میں تے نبی ساں او میں تے معصوم ساں میں تے گناہ کر سکتا ہی نہیں سا لیکن تیرے اندر رب نے نفس رکھے ہے رب نے گناہ دی طاقت رکھی ہے تو تے گناہ کر سکتا سے لیکن بچ گیا میں مبارک ہوئے اگلا بندہ سن اگلا بندہ کیڑا ہے رجل تصدق بصدقۃ فاخفاها او بندہ جنہیں صدقہ کیتا فاخفاها انہوں چھپایا حتی لا تعلم شمالہ ما تنفق یمینہ جڑا بندہ صدقہ کرے صدقہ چھپاوے حتیٰ کہ جڑا سجے ہاتھ نے دتا ہے کھبے نو پتہ نہ ہووے انہوں بھی رب سونا قیامت والے دن آدھے سائے دے اندر پناہ عطا فرماوے گا اگلا بندہ تے آخری بندہ آپ نے فرمایا رجل ذکر اللہ خالیا ففادت عینا او بندہ جڑا کلیاں بہ کے رب دے خوف تو رب نو یاد کرے آدھے گناہاں نو یاد کرے رب تو ڈر جاوے ذکر اللہ خالیا کلیاں بہ کے ففادت عینا ہو انہاں اکھاں بھر جاون رب سونا انہوں بھی قیامت والے دن ذل الہی آدھے سائے دے اندر پناہ عطا فرماوے گا گل سن لوکاں دے مجمعاں وچ بہ کے گلاں کرنیاں تے خوف خدا سنانا تے اوتھے رو کے وغا دینا سوکھا ہے رجلن فرمایا اے نہیں فرمایا بندے کٹھے کر کے رو کے وغا دے وے آپ نے فرمایا رجلن ذکر اللہ خالیا کلا بہ کے رب نو یاد کردہ ہووے آدھے گناہاں نو یاد کردہ ہووے ففادت عینا تے رو پوے رب سونا ان دے روون دا او ہنجوان دا مول پاوے گا انہوں ضائع نہیں جاون دے گا تو انہوں قیامت والے دن اپنے سائے دے اندر پناہ عطا فرماوے گا آپ نے فرمایا او مومنہ سن اوے تیرے باقی اعمال تولے جاون گے تیریاں نیکیاں تولیاں جاون گیاں پر جڑے تیرے رب دے خوف دی وجہ تو اکھ دے وچوں ہنجو دا ڈگیا ہویا قطرہ ہے سونے آئے تولیاں نہیں جانا رب سونا انہوں دریا بڑھاوے گا او دے حصے دی اس مومن دے حصے دی جہنم دی اگ تے پاوے گا جہنم دی اگ بجھا کے جنت عطا فرماوے گا اے شان ہے مومنہ تیرے ایک ہنجو دے قطرے دی تے ہنجو دا قطرہ اس بندے دا نہیں ڈگدا جلے بندے نو رب دا خوف نہ ہووے تے رب دا خوف ہووے فرما برداری ہوندی ہے فرما برداری ہووے تے پھر عشق ہوندا ہے عشق ہووے تے پھر بندہ کامل مومن تے مسلمان بندا ہے تے جنت رب نے مومنہ واسطے بنائی ہے تے بشارت رب نے مومنہ نو دتی ہے بشارت کافراں واسطے تے نافرماناں واسطے نہیں بشارت رب نے مومنہ نو دتی ہے آخر دے اندر ایک گل کرنا دیکھو بندہ گناہ کردا ہے نبی پاک سرکار نے فرمایا ایک وارا جدو بندہ گناہ کردا ہے دل تے ایک سیاہ نقطہ بن جاندا ہے جدو بندہ پھر گناہ تے اصرار کردا ہے پھر نقطہ وجدا جاندا ہے حتیٰ کہ پورا دھبا او دل نو گھیر لیندا ہے دل نو سیاہ کالا کر دیندا ہے اس تو بعد دل پتھر ہو جاندا ہے
دل پتھر ہو جاندا ہے پھر اندے تے کوئی گل اثر نہیں کردی اس واسطے جدوں بندہ اعمال دے اندر برائیاں تے اصرار کردا ہے گمراہی تک گل جا پہنچدی ہے گمراہی دے راہیں کفر تک جا پہنچدی ہے دلیل منگو تے دلیل دینا رب سونا فرماندا ہے ثم کان عاقبۃ الذین اساءوا السوء ان کذبوا بآیات اللہ او بندے جڑے رب دیاں نافرمانیاں کردے نے پھر انہاں تے اصرار کردے نے انہاں نو بار بار کردے نے انہاں دا انجام تے نتیجہ تے عاقبت کی ہوندا ہے رب سونا فرماندا ہے ان کذبوا بآیات اللہ رب دیاں آیات نو جھٹلا کے کافر ہو جاندے نے رب دی دوزخ دے مستحق ہو جاندے نے او سونیا چنگی آخرت تے فرما برداری والی او کنہ دی ہوندی ہے جنہاں نے رب دا خوف کیتا ہوندا ہے اسی عام پڑھنے ہاں الحمدللہ رب العالمین حمد ساری جہانہ دے رب واسطے ہے والصلاة علی سید المرسلین درود سونے واسطے ہے والعاقبۃ للمتقین اچھی عاقبت اچھی آخرت پرہیزگاراں واسطے ہے نافرمانہ واسطے نہیں لہذا اج توبہ کر اج رب دے عذاب تو ڈر رب دا خوف کر جی میں اج بزرگ ٹر گئے کل اسی بھی ٹر جانا ہے کوئی پتہ نہیں موت زندگی دا کوئی پتہ نہیں ہوندا اج اسی ٹر جانا ہے کل باقیاں ٹر جانا ہے گناہاں تو ہن توبہ کریے لہذا توبہ کر کے رب سونے دی فرما برداری وچ آئیے عبادتاں کریے عشق مصطفیٰ لے کے جنت لے کے تے سرفراز ہو جائیے جی میں رب سونے نے صحابہ نو جنت دیتی اہل بیت نو جنت دیتی اسی کہنے ہاں صحابہ بھی جنتی اہل بیت بھی جنتی ساڈا ایمان ہے صحابہ اہل بیت دو میں جنتی تے رب سونا فرماؤندا ہے انہاں نال پیار کرنا والا جنتی ایک حدیث شریف ضروری ہے میں ضروری سمجھنا رب سونے فرمایا نبی پاک سرکار نے فرمایا قیامت والے دن ایک بندہ پیش کیتا جانا ہے رب سونا فرماوے گا اعمال نامہ ویکھو اعمال نامہ ویکھیا جانا ہے اعمال نامہ ویکھن تو بعد فرشتیاں عرض کرنا ہے سونیا اعمال نامہ نیکیاں نال بھریا ہے بڑا متقی تے پرہیزگار بندہ سی آپ رب سونا فرماوے گا ویکھو اندے نامہ اعمال وچ نمازاں بھی لکھیاں نے حج لکھیا ہے زکات بھی لکھیا ہے روزے لکھے نے ہر شے لکھی ہے ویکھو میرے دشمناں نال دشمنی لکھی ہے کہ نہیں آکھن گے سونیا نہیں رب سونا فرماوے گا ویکھو میرے دوستاں نال دوستی لکھی ہے کہ نہیں آکھن گے سونیا نہیں فرماوے گا اندے سارے اعمال ضائع ہو گئے چکو جہنم وچ سٹ دے وہ اپنے دشمناں نال دشمنی رکھدا سی اپنے دوستاں نال دوستی رکھدا سی لیکن اینو میرے دوستاں دا پتہ نہیں میرے دشمناں دا پتہ نہیں میرے دشمناں نال دشمنی نہیں رکھی میرے دوستاں نال دوستی نہیں رکھی رب دے دشمن یہودی عیسائی اور نصرانی وغیرہ سب کفار تے بد مذہب گمراہ انہاں نال دشمنی رکھنا سکولی نیچری کافر لوگ انہاں نال دشمنی رکھنا رب دی رضا واسطے سونے نے فرمایا رجلان تحابان فی اللہ اجتماع علیہ وتفرقا علیہ رب سونا انہاں نو بھی جنت عطا فرماوے گا آدھا سایہ عطا فرماوے گا کیڑے رجلانی تحابان فی اللہ او بندے جنہاں نے رب دے حق وچ رب دی وجہ تو آپس وچ محبت کی تھی اجتماع علیہ اندے تے کٹھے ہوئے وتفرقا علیہ اندے تے متفرق تے علیحدہ ہو گئے رب دے نال محبت رب دی وجہ تو آپس وچ محبت کی تھی انہاں نو رب جنت عطا فرماوے گا رب سونا فرماندا ہے آدھے دشمناں نال دشمنی بھی رکھی آدھے دوستاں نال دوستی بھی رکھی لیکن میرے دشمناں نال دشمنی بھی نہیں رکھی میرے دوستاں نال دوستی بھی نہیں رکھی صحابہ نال دشمنی رکھی اہل بیت نال دشمنی رکھی سنی کہندے نے او سونیا جنت لینی ہے تے پھر صحابہ نال بھی دوستی رکھنی پینی ہے اہل بیت نال بھی دوستی رکھنی پینی ہے تا کر کے رب سونا جنت عطا فرماوے گا دعا ہے حق تعالی جل مجدہ الکریم
ਸਾਡੇ ਬਜ਼ੁਰਗ ਅਬਦੁਲ ਜੱਬਾਰ ਸਾਹਿਬ ਦੇ ਵਾਲਿਦ ਗਿਰਾਮੀ ਉਹਨਾਂ ਦੀ ਕਾਮਿਲ ਮਗਫਰਤ ਫਰਮਾਵੇ ਔਰ ਸਾਨੂੰ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਅਮਲ ਸਾਹਲੇ ਕਰਕੇ ਜन्नत अता फरमावे। आमीन।